اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابو القاسم محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین اما بعد فقد قال سبحانہ وتعالی فی کلامہ المجید بسم اللہ الرحمن الرحیم یمنون علیک ان اسلموا قل لا تمنوا علی اسلامکم بل اللہ یمن علیکم ان ہداکم للایمان ان کنتم صادقین صدق اللہ العلی العظیم صلوات بر محمد و اہل بیت اللہم صل علی دعا ہے اللہ وحدہ لا شریک کے ذکر خیر دے صدقے نال تمام خواتین و حضرات دیاں دلی دعاواں قبول اور منظور فرمائے۔ میرے محترم سامعین، سورہ مبارکہ الحجرات دی ایک آیت مجیدہ میں 17 نمبر جناب کے سامنے پڑھن کا شرف حاصل کیتا ہے۔ اس آیت پاک وچ اللہ پاک نے عرب دے لوگاں دا مزاج دسیا کہ عرب دا ماحول کی سی اور لوگاں دا مزاج کی سی۔ میرے محترم سامعین، جڑا ماحول دا پتہ کرنا ہے وہ انتہائی ضروری ہے کسی گل نوں سمجھن واسطے۔ مثلا ایک آبادی وچ پوری آبادی چ شیعہ دے کرنے اور 2-4 وچ اہل سنت دے کرنے یا اہل حدیث دے کرنے، اتوں دا ماحول اور ہوگا۔ جتھے سارے اہل سنت نے تے 1-2 گھر شیعہ دا اتنے ماحول اور ہوگا۔ جس آبادی چ آمدی نہیں اتنے ماحول اور ہوگا، جتھے آمدی بھی موجود نے اتنے ماحول اور ہوگا۔ ہر ملک دا اپنا ایک ماحول ہے، ہر شہر دا اپنا ایک ماحول ہے، ہر گھر دا اپنا ایک ماحول۔ اس ماحول نو مد نظر نہ رکھا جائے گل دی سمجھ نہیں آ سکتی۔ جویں کسی گھر دے ماحول نو سمجھنے واسطے ضروری ہے کہ وہ نظر رکھی جائے گھر چ ماحول کیسا ہے۔ اگر پردے دا ماحول ہے گھر وچ، اتنے صورت ہو رہی۔ جتھے پردے دا رواج ہی نہیں اتنے صورت ہو رہی۔ جتھے پردہ دار خواتین چلیاں جان، اگے پردے دا رواج کوئی نہ ہوگی، وہ پریشان ہوندیاں نے۔ تے جتھے سارے پردہ دار ہوں اتنے بے پردہ عورتیں ٹر جان، وہ پریشان ہوندیاں۔ ماحول بہرحال ڈپینڈ کرتا ہے جی، اثرات رکھتا ہے، ماحول اپنے اثرات رکھتا ہے۔ عرب دے ماحول نو سمجھن تو بغیر نہ جی دین دا سمجھنا ذرا مشکل۔ جس علاقے وچ نبی آیا ہے اس نبی تے اس علاقے دے مطابق کتاب آئی، او دے ماحول دے مطابق۔ جس ماحول وچ سریلے لوگ بہت سن تو سمجھتے سن کہ جڑا سر وچ ہوے او کمال ہوندا ہے، اوتھے داؤد آوندے نے۔ جڑے خوش الہانی نال اللہ نو یاد کرتے سن انہاں نال پرندے بھی بولتے سن اور پہاڑ بھی اللہ فرماندا حرکت کرتے سن۔ یہ مطلب ماحول ایسا سی تے پھر اتنے ایسا ہی ہونا چاہیے سی۔ اچھا جہے ماحول وچ بندے خوبصورت سن، عورتاں خوبصورت سن، لوگ سمجھتے سن کہ ساڈے تو بڑا خوبصورت ہی کوئی نہیں، اتنے پھر یوسف نو ہی آنا چاہیے سی۔ یعنی ماحول دے اثرات ہیں۔ میرے محترم سامعین، جس علاقے چ حکیم تے ڈاکٹر بہت زیادہ سن، حکمت بڑی ہوتی سی تے بندے سمجھتے سن کہ او کمال حکیم ہے، او کمال حکیم ہے۔ اللہ اس ماحول دے مطابق نبی ایسا بھیجیا ہے جڑا نرا شفا نہیں سی دیندا، مردے زندہ کر دیندا۔ جس ماحول وچ جادوگراں دا بڑا رواج سی تے جادوگر بندیاں نو مختلف طریقاں نال پریشان کرتے سن، اوتھے اللہ نے موسیٰ علیہ السلام نو بھیجیا تے نال عصا دے کے بھیجیا، وہ سارے جادو نہیں کھا گیا۔ یہ مطلب ہے ماحول دے مطابق ہی نبی آتے ہیں، ماحول دے مطابق ہی ولی آتے ہیں۔ یارا شہباز کلندر سرکار کو ٹول نہیں سن بجاتے ہوں، وہ عرب چ آئے سن تو سید سن۔ اتنے ہندوستان چ تف تو بغیر بندے مسیطے بھی نہیں سن آتے۔ میرا خیال ہے کہ اجے تک تے تفاں بھی کئی مسجداں چ موجود نے۔ وہ تف ہوں سی، وہ بجاتے سن روزہ کھلن دے ویلے۔ پاک و ہند وچ تف تو بغیر بندے مسیطے نہیں سن آتے، انہاں تے پھر کچھ وجا کے ہی دم دم مسجد کلندر کرنا سی۔ یہ مطلب ہے میرا خیال ہے کہ یہ گل میں پہنچا لی کہ جویں دا ماحول ہوئے وہ دے مطابق ہی جیڑا بندہ علم تے زنجیر لے کے رائے بن ٹر جائے، مثال دے طور تے پہ جڑیاں دکاناں باہر لگیاں ہوندیاں نے یار ساڈے مجالس تے، یہ سامان سارا زنجیر تے علم تے یا علی مدد تے لاکٹ وغیرہ یہ لے کے بندہ جو اتنے اجتماع تے چلا جائے، جتھے رائے بنڈ اجتماع ہوتا ہے اتوں بچ کے آ جائے تو بڑی گل ہے، خریدنا کسی کی
اگر وہ بندہ ٹر جائے میں تو دکاندار ہاں تو بندے آخر تو ماحول ویخ کے آنا سی نا. میں رائے پنڈ گیا جی, اتنے بڑی جی دکاناں نے, کوئی اتنے اس قسم کی شہر نہیں ملتی. تسبیاں ملتی نے, ٹوپیاں ملتی نے, مسلے ملتے ہیں, رومال ملتے ہیں. یعنی یہ مطلب ہے ماحول. شکریہ جی. گجرات میرا خیال ہے یہ ماحول دسن واسطے تو اچھی مثال کوئی نہیں. یہ جے دریا نہ ہوتا وزیر آباد تے گجرات دے کڑے دی لوڑ تو نہیں سی نہ پینی. چلو ٹھیک ہو گیا, میرا خیال ہے یہ تو اچھا ہوں کوئی نہیں سی میرے کو طریقہ ماحول دسن. عرب دے ماحول نو بندے کدی دیکھ لینا, دین سمجھن لگیا اے آنج. جنہیں جنہیں ماحول نہیں ویکھنا وہ منتا ہی نہیں. اے کیویں ہو گیا, اے کیویں ہو گیا. بڑیاں جیاں حقیقتاں قبلہ ایسیاں نے جڑے بندے اس واسطے نہیں منتے کہ چونکہ ایتھے انج نہیں نہ ہوندا. یار ایتھے انج نہیں ہوندا تو انہوں نے اتھے بھائی کیویں ہو گیا. اصل وچ بہت ضروری گل ہے, میں دوبارہ عرض کر دینا. لوگ سمجھتے ہیں یار اسی منتے ہی نہیں, انج ہو گیا ہوئے, انج ہو گیا ہوئے, انج ہو گیا ہوئے. کیوں ایتھے نہیں نہ ہونج ہوندا؟ تہاڈی کیا بات ہے, ایتھے اس طرح نہیں ہوندا. تے بندے تاریخ تو بھی انکار کر دیں پہ انج ہو ہی نہیں سکتا. پہلی گل تو یہ کہ سمجھان واسطے عرض کر لگا, آیت کریمہ میں بعد چ پڑھنا. ایتھے بیٹی اہل سنت دی ہوے, شیعہ دی ہوے, دیوبندی دی ہوے, اہل حدیث دی ہوے, مسلم دی ہوے, غیر مسلم دی ہوے, بیٹی الحمدللہ عزت دا باعث ہے. اسے واسطے بندے سکول آپ چھڈن جاندے, پھر سکولوں آپ لے کے آندے نے. ہر بندہ سمجھدا ہے بیٹی کی عزت. کرسچن نہیں چھڈن جاندے اپنی بیٹیاں, مسلم چھڈن جاندے نے اپنی بیٹیاں, پھر لے کے بھی آپ آندے نے. رکشیاں دے پیچھے نہیں لوگاں نے اگر مستورات بیٹھیاں نے بچیاں تے پیچھے لوگاں نے پردے لائے نے. کادے واسطے؟ عزت ہے, عزت ہے. میرا خیال ہے دین نو سمجھن تو پہلا قرآن بندے پڑھ لین. خدا دا واسطہ جے ساڈے ماحول وچ تو اس ماحول چ تو فرق ہی ہے. دین سمجھنا کتنا مشکل ہوئے گا. ساڈے ماحول وچ بیٹی عزت ہے, عرب وچ ذلت سمجھی جاندی سی. نہیں تو میں قرآن پڑھ دینا, میں قرآن پڑھ دینا. عرب دے ماحول وچ بیٹی نو ذلت سمجھا جاندہ سی. اور اللہ قرآن جو فرماتا ہے ہم حشر والے دن اس کو دفن کرنے والے سے نہیں پوچھیں گے کہ تو نے دفن کیوں کی زندہ بیٹی, ہم اس بیٹی کو پوچھیں گے کہ پورے حشر میں بتا میرا قصور کیا تھا. یہ مطلب ہے حشر والے دن ظالم نہیں بولیں گے, مظلوم بولیں گے. شکریہ بابا جی, میں آیت پڑھ دینا. حشر والے دن ظالمان یا تے کھگیاں بند ہو جان گیاں. اللہ نے ہم اس مظلومہ بیٹی سے پوچھیں گے کہ کھڑی اور بتا تیرا کیا جرم تھا کہ تیرے باپ نے تجھے زندہ دفن کر دیا. اور جہاں اپنی بیٹی کا حیا نہیں ہوتا تھا وہاں محمد کی بیٹی کا حیا کیا. خدا را ماحول نو سمجھو جی, ماحول نو سمجھو. انج ہویا جی, اے دین آنج تو آنج ہویا جی. جتھے بیٹی ذلت سمجھی جاندی سی اوتھے بیٹی نو نبی نے عزت منوایا. کمال ہے بھائی, جتھے بیٹی نو ذلت سمجھ. ایک صحابی آ کے آکھیا یا رسول اللہ مینوں اللہ کو معافی دے دیو, میں 12 بیٹیاں دفن کیتیاں نے اپنے ہاتھاں نال. 11 دفن کیتیاں سن, چھوٹیاں سن. ایک 12ویں پیدا ہوئی تو میری بیوی مینوں دسیا ہی نہ, مینوں دسیا ہی نہ کہ بیٹی پیدا ہوئی ہے. اس آخیا مردہ پیدا ہوئی سی تو دفن کر دیتی, حالانکہ وہ زندہ سی. اس کسے نو دے چھڑی کہ میری ایک ہی بچی رہے. اس آخیا 12 سال بعد مینوں پتہ لگا کہ بیٹی مردہ پیدا نہیں سی ہوئی, زندہ سی تو فلان جگہ. وہ آندا میں 12 سالہ دی لیا کے پھر دفن کی. تے پیغمبر دیاں اکھاں چوں آنسو نکل کے ایتھے آ گئے. تے پیغمبر آخیا تے پھر کی ہویا؟ کہنے لگا مینوں اودیاں آوازاں کھوج سٹیا تے آوازاں مینوں دیر تک آندی رہیاں, وہ بابا بابا کرتی رہی. ایک بیٹی ایسی سی, ایک نو میں دفن کیتا تے جنوں دفن کیتا وہ ٹویا پٹن واسطے میری مدد آپ کر دی سی. پہ میرا والد محنت پیا کرتا ہے, انہوں کی پتا میں بچ دفن ہونا ہے. پیغمبر اسلام نے اس ماحول نو انج نو آنج کیتا ہے. اللہ فرمایا میرا حبیب لڑنا نہیں ہوں کسے نال. بندے جاہل نے بیٹی نو ذلت سمجھدے نے تے دماد نو گالی سمجھدے نے.
کہ میرا کوئی داماد بنے گا تے مینوں گالی ہے، تے آپ 8-9 دے داماد بن چکے ہیں. تسا کوئی نہیں سنیا؟ ایک بندہ آپ 8 شادیاں کر چکا ہے تے میری بیٹی کسے ہل نہ جائے تے میرا داماد کوئی نہ بنے. اللہ فرمائے انہاں دا علاج لڑائی نہیں، اے بیٹی نو ذلت سمجھدے نے تے داماد نو گالی سمجھدے نے. تو چپ کیتا رہو، میں تینوں دھی ایسی دے دیاں گا، اگو داماد ہی ایسا بنا دیاں گا، لوگ دھیاں دے سر چومن لگ پڑ گئے، داماداں نو سرانے بہن لگ پڑ گئے. میں مذہب دی گل نہیں کرتا، بندے ماتم مرضی نال کرن، حرام سمجھن یا حلال سمجھن، یارویں دوان یا حاضری دوان، قوالی کران یا مرضی کرن، ایک گل پکی ہے، میں ہر گھر دی ضرورت دی گل کرن لگا. کسے گھر تراویاں ہے نے، کسے گھر نہیں، کسے 8 نے، کسے 20 نے، کوئی آندا 11ویں ٹھیک ہے، کوئی آندا حرام ہے. میں نہیں اس گل کا پتا، ایک گل پکی ہے، دھی ہر گھر موجود ہے نا، تے جوائی بھی تقریباً ہر گھر موجود ہے نا. قرآن دا واسطہ اس خاندان دا کلا کھلو کے نماز تو مرضی نال پڑھنی ہے، اس خاندان دا کسے ویلے شکریہ تے ادا کریں. اجنیاں تیاں سر پیاں چما دیاں 90واں کڑوں، او دی وجہ دا نام بدول ہے، تے جن داماد سرانے بیٹھے نے وجہ دا نام علی ابن ابی طالب. انہاں ماحول نو چینج کیتا. شکریہ بابا جی. انہاں ماحول نو چینج کیتا. بندے عرب دے ماحول نو سمجھ لین گے تے دین سمجھ جائے گا. ایتھے بندے ویر کردے نے، دشمنیاں پیندیاں نے، بولو بندے مردے نے، مار دیندے. کدی کسے بندے کسے دشمن دی قبر پٹی؟ یہ عرب چ ماحول ویکھ لو. میرے خیال زیادہ مثالاں نہ دیا، قرآن چوں ماحول پڑھ، ماحول پڑھاں گے تو دین سمجھ آ جائے گا انشاءاللہ. بسم اللہ الرحمن الرحیم. سورہ مبارکہ الحجرات آیت نمبر 17. یہ لطیف جی گل ہے، الحمدللہ مجمع بالکل کنٹرول ہے پورا جا، جہدے وچ پہنچانا آسان ہے. اللہ فرماندا یمنون علیکا علیکا ان اسلموا. اے میرے حبیب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، یہ بندے اسلام قبول کرنے کے بعد تیرے اوپر احسان سمجھتے. میں کافروں کی تو گل نہیں نہ کر رہا، نہ میں شکریہ مشرکاں کی گل کر رہا، نہ میں قبلہ بدوؤں کی گل کر رہا، تے نہ ابو جہل کی گل کر رہا، جڑے اسلام قبول کر گئے نے، کلمہ پڑھ گئے نے. اللہ پر فرماتا ہے یمنون علیکا، یہ تیرے اوپر احسان رکھتے ہیں، ان اسلموا، کہ وہ اسلام قبول کر چکے. یہ کلمہ پڑھنے کے بعد، اسلام قبول کرنے کے بعد تیرے اوپر احسان سمجھتے ہیں اور کہتے ہیں کہ ہمارا تیرے اوپر احسان ہے کہ ہم نے تیرا اسلام قبول کر. بندے میرے منہ بندے نے، حالانکہ میں انہاں چ نہیں سا، بندے میرے تو غصہ پہ کرتے ہیں، حالانکہ وہ بندے ہے سن جنہاں پہلا تے حضور دا اسلام قبول کیتا، کلمہ پڑھیا، کفر چھڑ کے اسلام چ آ گئے. تے کوئی نبی نو پیا کہندے نے کہ ساڈا تیرے تے احسان ہے، جے اسی کلمہ نہ پڑھ دے تے تینوں تے مسلمان ہی کوئی نہیں لبنے. کیا بات ہے. بندے مٹھے مٹھے مسکرا رہے بچے نوجوان، وہ اس واسطے کہ جڑا طالب علم ٹیچر نو آکھے کہ سر جی شکر کرو میں تہاڈا شاگرد ہو گیا، ورنہ تساں کسے دا ماسٹر نہیں سی ہونا. بیوقوفی نہیں، بیوقوفی. طالب علم دا ٹیچر تے احسان نہیں، ٹیچر دا طالب علم تے احسان. یہ مطلب وہ منڈا ہی پٹھا ہوئے ہے بیچارہ جڑا اپنا احسان پہ ٹیچر تے سمجھدا. اینوں جڑا انج دا ہوے نا، انہوں اردو چ بیوقوف آندے نے تے پنجابی چ انہوں چوڑ. یہ میں پنجابی زبان کی گل کر رہا. مہربانی جگہ کہڑا جڑا ٹیچر نو آ کے سر جی شکر کرو میں تہاڈا شاگرد ہاں، ورنہ تمہیں تو کرسی کسے نہیں سی دینی. اوے مرے تیرے تے او دا احسان ہے، تیرا او دے تے احسان نہیں. تے جڑا مرید پیر نو آکھے بابا جی شکر کرو اسی کو 4 تہاڈے مرید ہو گئے ہاں، تہاڈے گوڈے نو کنے ہاتھ لانا سی. اوے اللہ دیو بندو پھر بندے مسکرائے نے. اور پیر دا احسان ہوندا مریداں تے کہ مرید دا؟ پیر دا. تے جب مرید آکھے کہ میرا تیرے تے احسان ہے مرید ہو کے، بیوقوف ہے نا، کیا عقل مند ہے. چلو اچھا تانوں میرا وہ لفظ پسند آ گیا، وہ ٹھیک ہے، وہ یاد ہے جی مہربانی، چونکہ پنجابی ہے نا چوڑ پونا گاڑی کر چنگی گل نہیں.
تے جڑا منڈا پیو نو آکھے ابا جی میں جم پیا تواڈے ال، میرا احسان جے تواڈے تے، شکر کرو میں تواڈے ال جم پیا، تسی تے ابا بنن دے قابل بھی نہیں سو، تے میں جمیا تے تینوں کسے ابا آکھیا نا، او منڈا بھی لو بھائی کمال ہو گئی۔ میں نہیں وہ گل آخنی بار بار، وہ پھر نا زیادہ مرچاں زیادہ پی جان تے بعد میٹھا کھانا پیندا ہے۔ وہ میرا خیال ہے مجلس ہے بار بار چول چول نہ ہی آکھیے، بیوقوف بیٹھی جیڑا شاگرد استاد نو آکھے میرا تیرے تے احسان ہے وہ بھی بیوقوف ہے، جیڑا مرید پیر نو آکھے میرا تیرے تے احسان ہے وہ بھی بیوقوف ہے، تے جیڑا منڈا پیو نو آکھے میرا تیرے تے احسان ہے وہ بھی بیوقوف ہے۔ تے قرآن تے علماء ہاتھ رکھ کے دسن جیڑا محمد نو آکھے میرا تیرے تے احسان ہے وہ عقل مند ہوئے۔ کمال ہے، نالے انہیں کلمہ پڑھایا، نالے انہیں حلال حرام دسیا، نالے انہیں جائز ناجائز دسیا، نالے اس نکاح دا رواج دا کہ بندے بچے حلال کیتے نے، انہیں احسان کیتا ہے نا، سانو کفر چو کٹ کے اسلام چلے آندا ہے۔ تے جڑا بندہ پیغمبر نو آکھے میرا تیرے تے احسان ہے جڑا میں اسلام قبول کیتا ہے، او کی ہے؟ بیوقوف ہے۔ تے پھر مہربانی کری اسی بیوقوفاں نو ہادی نہیں منتے۔ کسی عقل مند دی گل کر، بندہ ہی بیوقوف ہے جڑا پیغمبر نو آکھے میرا تیرے تے احسان۔ بہت شکریہ، اللہ نے بہت مہربانی، اللہ پاک نے جواب دیتا ہے جی انہیں بندے نے۔ اللہ فرماتا ہے حبیب کل ان سے کہہ دے، ان سے سواد آنے لگے، ان سے کہہ دے، میرے لوگ کہہ دے، میرے لوگ انہوں کہہ دے۔ پیغمبر تے بڑے حلیم سن، پیغمبر خلق عظیم دے مالک سن۔ اللہ فرماتا چھڈ ان کہہ دے۔ تمہیں پتہ ہے کئی بندے نبی روٹی کھا کے اتنے ہی بہ رہے سن، وہ بھی قرآن چ اللہ فرمایا انہاں میں گل کرنا، نبی پاک چپ کر رہے سن تے بندے بہ رہے سن، تے پیغمبر اعظم نے آرام کرنا ہوتا سی تے روٹی کھا کے اتنے ہی گلاں باتاں کرتے رہتے بہ کے، تے آ بھی روٹی تو پہلا جاندے سن 15-20 منٹ، کئی 2 گھنٹے پہلا میں آ جاندے سن، اتنے چلنے ہاں بہ کے گلاں باتاں کریں گے، پک ہی جائے گی نا، اتنے ہی پکتی سی پھر تے کھا کے اتنے ہی لمے پے۔ پیغمبر اعظم نے باری باری ایک بیوی ال جانا ہوتا سی، تے کچھ معاملات بھی ایسے ہوندے نے جڑے ڈسکس کرنے ہوندے نے، کرتے پرائیویسی بھی ہوندی ہے کہ کوئی نہیں ہوندی۔ ادو کہ ڈرائنگ روم وکھرے بنے سن تے کچن وکھرے بنے سن، چھوٹے چھوٹے گھر ہوندے سن، نبی دے گھر جا کے بہ رہنا۔ وہ اللہ فرمایا خبردار جے تواڈے وچ ایمان ہے پہلا آنا منع ہے بعد وچ تے بہنا منع ہے۔ سورہ مبارکہ احزاب ہے، اٹھا کے پڑھ لینا۔ اللہ فرماتا پہلا نبی آنا نہیں تے کھانا کھا کے تھے بہنا نہیں۔ اے بندیاں نو اے آکھیا تے کمال ہے پھر وہ بندہ جنوں پیغمبر آکھیا سی تو ایتھوں جانا ہی نہیں، کمال ہے۔ بہت شکریہ یار، کچھ بندے نے جنہاں نو اللہ فرماتا ہے ایتھے پہلا آنا نہیں تے مگروں ایتھے بہنا نہیں، تے سلمان نو فرما دے تو ایتھوں جانا ہی نہیں، جڑے سلمان جیسے نہیں او علی جیسے کیسے ہو جا۔ بھائی کمال، کیا بات، شکریہ۔ سلمان نو فرما دے یہ میرے گھر دا بندہ ہے، ماحول ایسا خیر ہو جا۔ اللہ پاک فرماندے نے کل میرے حبیب ان سے کہہ دیجئے، کیا کھا جی، فرماندے لا تمنو علیہ اسلامکم، تمہارا اسلام قبول کرنا کوئی تمہارا ہم پہ احسان نہیں، نہیں مسلمان رہنا تو نہ رہو، احسان سڑتے نہ کرو، قبول کرنا جے دل نہ تے کر لو، نہیں تے خسما نو کھاؤ، میرے نبی دے محسن نہ بنو۔ تہاڈی کیا بات ہے سنن، نہیں اسلام قبول کرنا تے نہ کرو، خسما نو کھاؤ، میرے پیغمبر دے محسن نہ بنو، تہاڈا کوئی احسان نہیں کلمہ پڑھیا جائے۔ کیوں؟ فرماتے ہیں بل اللہ یمن علیکم، یہ تو اللہ کا تم پر احسان ہے، تمہارا نبی پر احسان نہیں، اللہ کا تم پر احسان ہے کہ ان ہداکم للایمان، کہ اللہ نے تمہیں ایمان دکھا دیا۔
اللہ نے تمہیں ایمان کی طرف ہدایت کی. ان کم تم صادقین، سچے ہو نا تو پیغمبر کو محسن سمجھو، خود کو پیغمبر کا محسن نہ سمجھو. یہ اللہ کا تم پر احسان ہے کہ اس نے تمہیں ایمان کی طرف ہدایت کی. یہ جڑا مومن ہو جاتا ہے تے مسلمان ہو جاتا ہے وہ دا اللہ تے احسان نہیں، اللہ دا وہ دے تے احسان ہے. ایک دو بندے تقریباً ہر مجلس ایسے بیٹھے ہوندے نے جڑے صرف یہ سنتے ہوندے نے کہ گھنٹے چ مولوی غلطی کتنے کرتا ہے، وہ جا کے دساں گے بھی آ بیان دا ساڈے. جڑے وہ بیٹھے نا دو کو مینوں پتہ دسدے نے وہ انشاءاللہ انجے ہی جان گے. اللہ دے فضل و کرم، اللہ دے فضل. غیرت تے شرافت ہی کوئی نہیں، ورنہ احسان ایڈا بھی ہو گئے تے بندے نو یاد رکھنا چاہیے. ہن نبی دا احسان ساڈے تے. اگلا احسان پڑھن لگا سورہ مبارکہ الانعام چوں، سورہ مبارکہ الانعام چوں جناب کے سامنے میں ایک احسان پڑھ رہا، پھر اس تو اگے بھی پڑھاں گے. پکھا نہیں پہ چلتا تے میرا خیال ہے بتیاں دو ترے اور بال دیو تاکہ ذرا ثواب اضافہ ہو جائے. صلوات پڑھو جی. اللہم پوری کریے مجھے جلدی جلدی. لو جی میں بالکل قریب ایک کوئی آیتن پڑھی جا سکنی کیونکہ میں پڑھنا سی 4 تو 5 برآمدگی علم کی 5 بجے تو جاواں نہ تو پھر اتنے مجلس نہیں. میں کوشش کرنا کہ جلدی جلدی آیت پڑھنا. آیت مجیدہ سورہ مبارکہ الانعام دی جی. آیت دا نمبر میں دس بعد بچے فون کر دیں. آیت دا نمبر جناب 52 نمبر آیت 52 53. اللہ فرماندا ہے بلا تترو الذین یدعون ربهم بالغداوۃ والعشی یریدون وجہہ. میرے حبیب اپنے دربار سے وہ بندے نہ اٹھا جو اللہ کی رضا کی خاطر تسبیح کرتے. سبحان اللہ. اپنے دربار چوں بیٹھے بندے کدی نہ اٹھائیں جڑے اللہ دی رضا حاصل کرنے واسطے صبح و شام یعنی صبح بالغداوتی والعشی یہ عشاء تو نکلے سویرے بھی اللہ دی تسبیح کر دینے رات شام بھی اللہ دی تسبیح کر دینے. انہاں بندیاں نو اپنے دربار چوں نہ اٹھائیں. اللہ فرماندا ہے ما علیکا من حسابہم من شیئن وما من حسابک علیہم. کوئی حساب ان کا تم پر نہیں، تمہارا حساب ان پر نہیں. ہر بندے اپنا حساب دینے. ایتھوں بندے نہ اٹھائیں جڑے بیچارے صبح شام اللہ دی تسبیح کر دیں. یہ آیت مجیدہ تو شان نزول سن. کچھ کافر ایسے سن مزاج پہ پڑھنا ماحول پہ پڑھنا عرب دا. وہ آندے سن کہ یا اللہ دا نبی اسی تہاڈی گلاں سننے واسطے تیار ہاں اسلام دا پیغام. پر جدوں اونے نا کمی کمین بیٹھے ہوندے نے اتنے یہ بیٹھے ہوندے نے انہاں نوں کدھر اگے پیچھے کرو نا تے اسی آ کے تہاڈی گل سن لیں گے. کوئی ٹائم مقرر کر لو. اگر پہلے ٹائم کمی آؤندے نے جنوں کمی دا غصہ پہ لگدا نا پہلے میں تو غصہ لا لا. اے شاہ عبد القادر صاحب محدث دہلوی نے میں درس وچ کھلوتا ان پڑھ لوگاں سے نہیں کھلوتا. وہ فرماتے ہیں کہ کافروں میں بعض سردار ایسے تھے جنہوں نے حضرت رسول خدا سے کہا کہ تمہاری بات سننے کو دل تو چاہتا ہے مگر تمہارے پاس بیٹھے ہوتے ہیں رزالے لوگ. رزالے دا معنی ذلیل لوگ. تواڈے کول میں تے پھر صرف تانوں پتہ ہے اینا آکھیا سی کمی ماڑے بندے. ہن انہاں دے ہن آرام جے رزالے ذلیل قسم دے لوگ. اللہ معافی دے. عرب دا ماحول پہ پڑھنا اساں ہونا ہوندا ہے گل تہاڈی سننی ہوندی ہے. اسی مننے ہاں تہاڈے کول کوئی پیغام اللہ دا ہوندا ہے سننے واسطے بھی تیار ہاں پر ساڈی تو ہی نے اے بھی ایتھے ہی بیٹھے ہوندے نے. اسی وچ آ کے بیٹھ جائیے اسی وچ آ کے بیٹھ جائیے وچ آ کے. میں حیران ہاں وہ یارا مسلمان نے اسلام قبول کر چکے نے اللہ نو بھی پیارے نے سویرے بھی تسبیح کرتے ہیں رات نو بھی تسبیح کرتے ہیں. اللہ فرمایا انہاں نو اٹھائی نہ اے ایمان والے نو اٹھائی نہ اپنے دربار چوں. لفظ نے تدرو دلذین مت ہانک دینا مت ددکار دینا. انہاں غریباں نو ددکاری نہ انہاں ایمان والوں مت ہانک دینا.
وہ یار ہانکن آتے نے سوٹی لے کے نا تے ڈنگراں نو ادھر ہانک دینا، میرا خیال ہے کافی ہو گیا۔ اللہ نے فرمایا میرا حبیب اپنے دربار چ ایمان والا تو نہیں کڈنا، ایمان والا تو اپنے دربار چ کنے بندے پہ سنتے نہیں کڈنا۔ یہ مطلب نبی کو بہن والے نو خیال ہونا چاہیے کہ تیرے نبی سانو گاٹی نہ چھڑے۔ سبحان اللہ، کیونکہ ایمان والے نو منع کیتا اللہ نے، اور بلکہ سخت جی گل ہے۔ اللہ فرماندا ہے فَتَدْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ، جو ایمان والوں کو اپنے پاس سے اٹھا دینا وہ ظالموں میں سے ہو جاتا، ظالموں میں سے ہو جاتا۔ کیا بات ہے، میرا حبیب نہ اٹھائیں، انہاں دے آنکھیں لگ کے اے امیر ہون گے تے اپنے گھر، سردار ہون گے تے اپنے گھر۔ ہم ایمان والے صبح شام تسبیح کرتے ہیں، تسبیح۔ یہ مطلب اس دور کا رواج ایسا سی کہ مومناں نوں بھی سردار کافر اپنے برابر نہیں سن بہن دیں، نہیں سن بہن دیں۔ اللہ دے بندیا جنہ مسکیناں نو کافر اپنے برابر نہیں بہن دیں تو علی دے برابر لیا کھلا رہے۔ واہ بھائی واہ، کیسا بندے دا مزاج ہے۔ کافر آندے نے کہ جناب اسی انہاں دے برابر بہ کے راضی نہیں، انہاں نو اٹھا دیو پھر اسی آواں گے۔ اس تو بعد اللہ نے فرمایا وَكَذَلِكَ فَتَنَّا بَعْضَهُمْ بِبَعْضٍ، اللہ فرمایا ہم دولت دے کے آزماتے ہیں کہ بندے کو بندہ کون سمجھتا ہے۔ فرماندے نے ایسا دولت دے کے بندے دا امتحان لے ہے کہ غریب کو بہنا بھی گوارا نہیں کرتے، انہوں دا امتحان ہے۔ واہ اللہ تیرا احسان، تجھا احسان پہ پڑھنا تو میں چھٹنا گا۔ اللہ پاک ارشاد فرماتے نے میرے حبیب یہ بعضوں کو ہم نے آزمایا ہے بعضوں کے ذریعے لیقولوا اہؤلاء من اللہ علیہم من بیننا، ہم نے مومنوں کو یہ موقع دیا ہے کہ ہم نے اکٹھے بٹھا دیے اور مومن کہتے ہیں کہ ہمارا ہم پر اللہ کا احسان ہے جس نے امیر ہمارے برابر بٹھا دیے۔ شکریہ کہ بلاؤ آئے میں دوجہ احسان پڑھے، یہ اللہ کا ہم پر احسان ہے کہ ہمیں یہاں بیٹھنے کا موقع دیا۔ یہ اللہ کا ہم پر بڑا احسان ہے کہ اللہ نے ہمیں ایسے لوگوں کے برابر بیٹھنے کا موقع دیا۔ بلال بھی اتھے ہی بیٹھا ہے، جنہیں انہوں بیچے اسی بھی اتھے ہی بیٹھا ہے، ایک ہی صف میں کھڑے ہو گئے۔ محمود و عیاض نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز۔ یہ دا مطلب مومن تے یہ بھی احسان سمجھتے سن کہ انہیں بیٹی اپنی دا احترام کر کے سانو بیٹیاں نو عزت بنائے، یہ بھی احترام سمجھتے سن کہ سانو کلمہ پڑھ کے اس ساڑھے تے احسان کیتا ہے، پڑھا کے احسان کیتا ہے۔ تیسری گل یہ دا احسان ہے کہ اس وڈیاں متکبر لوگاں دے برابر سانو بٹھا دیتا ہے۔ مومن اند سن یہ بھی نبی دا ساڑھے تے اے تواڈی خیر ہوئے احسان ہے اللہ پاک۔ ہاں میں ایک گل کراں، جڑے ویلے مسلمان بھی ہو گئے نا ادوں بھی پچھوں کچھ بندے آندے سن کہ یا رسول اللہ کو ٹائم مقرر کر لو، آ جڑے نا غلام انہاں نو پچھلے ٹائم سد لیا کرو، اسی سویرے آ جائیں تے جیسی سویرے آ جائیے پچھلے ٹائم آ جائیں۔ پیغمبر اعظم تیرے فیصلے تو صدقے، پیغمبر نے فرمایا یہ دے متعلق میں فیصلہ کروں۔ وہ جڑا امیر سے انہوں سد لیا، غریب نو سد، انہوں نے کہا کہ کوئی تیرا بہن تے دل کیوں نہیں کرتا؟ کہنے لگا جی بس ہے نا عادت پئی تواڈی کیا بات ہے، عادت پرانی پئی ہے جدوں اسی ہوندے سن سردار اون جو اسی ذرا غلاماں نوں نا پر ہی بنتے سن تے ہن آ تے گئے ہیں اسلام وچ، لیکن کیا بات ہے بھائی، کدی کدی ایویں دل چ گل آ جاندی ہے کہ اسی سردار ساں تے یہو جہے لوگاں جا کے بہنا پی گیا۔ حضور نے فرمایا میں تیری ٹینشن مکا دیں، اے صدقے جاؤں، کہنے لگے جی مکا دو۔ بڑے تابع سن نبی دے، نبی فرمایا جس دولت دی بنیاد تے تو اپنے آپ کو بڑا سمجھنا ادھی اینو دے دے، تیری بھی جان چھوٹے دے وہ بھی تیرے برابر آ جائے۔ بھائی کیا بات، بھائی تیرے برابر آ جائے گا نا پھر تو دو ایکو جہا ہو جاؤ گے نا۔ انہوں غریب نو نبی پاک نے پوچھا کیوں بھائی؟ وہ آندا جی ٹھیک ہے، وہ آندا ٹھیک ہے میں ادھی دولت دے دینا، چلو کم از کم بیلنس تے ہوئے نا، بیلنس۔ نبی پاک نے غریب نے پوچھا، اس آخیا دولت دی تینوں دیندا ہے وہ تینوں لے دینے،
ہو سکے جی میری گل سن لو، اگوں تہاڈی مرضی ہے، فیصلہ تہاڈا ہی ہونا۔ نبی آکھیا کی ہو سکے اینوں اونج ہی آکھو مینوں بندہ سمجھے، جدوں ایدی ادھی بھی میرے کول آ گئی میرے چ بھی بگاڑ پیدا ہو سکتا۔ میرے کو ادھی بھی آ گئی نا، جنی ایدی ہے نا میرے چ بھی بگاڑ پیدا ہو سکتا ہے۔ اینوں اونج آکھو کہ مجھے اس بنیاد پہ برابر بٹھائے، آپ میرے بھی محسن ہیں اس کے بھی محسن۔ پوری کائنات تے نبی دا احسان، میرے نبی دا احسان۔ حشر والے دن پتہ لگے گا اس موسم دا، جدن اس شفیع اور مذنبین دی سیٹ تے بیٹھے، جن متعلق روز لوگ آندے نے اللہ مصطفیٰ کو اس مقام پر پہنچا جس کا تو نے ان سے وعدہ کیا ہے، اور قیامت کے دن ہمیں ان کے شفاعت سے بہرہ مند فرما، اور اللہ اپنے وعدے کے خلاف نہیں کرتا۔ خدا دی مینوں قسم ہے، اے میرے نبی نو اللہ اتھارٹی دیتی ہے کہ حشر والے پچھلے نبیاں بھی کو 4 بندے کڈھانے ہوئے نا، انہاں نبی میرے نو آکھنا کچھ احسان کرو ساڈے تے۔ یہ دا مطلب ہے آدم دا محسن بھی میرا نبی، نوح دا محسن بھی میرا نبی، عیسیٰ موسیٰ دا محسن بھی میرا نبی، تے قیامت تک دے آن والے بندیاں دا محسن میرا نبی۔ بس ہن مجلس اتنے مکانا، جیڑا پوری دنیا تے احسان ہے نا قرآن دے مطابق، مکے وچ ایک جنازہ اٹھیا علی دے پیو دا، جدے پیچھے پیچھے رسول پہ دسن چاچا تیرے میرے تے بڑے احسان۔ کدھروں کدھروں میں نے ہائے دی آواز آئی ہے، کسی دی اکھ سرخ ہو گئی ہے، آنسو قریب آ گئے، کی آخر نے چاچا تیرے میرے تھے ایک احسان نہیں بڑے احسان۔ اگر جناب نو کتاباں چو ابو طالب دے احسان نہ ملن تو میں گزارش کر دیں، میں اکثر دسنا 40-50 ہزار روپے ایک رات دا کرایا اچھے ہوٹل دا مری، بندے 2-2 مہینے ہو گئے نے مری جا کے بیٹھے، اینے پیسے نہیں لوگا، اینے پیسے کاغان نران تے خرچ کرنا لیا۔ اگر تینوں کتاباں چو ابو طالب دے احسان نہیں نہ لبدے، آج جڑے قافلے جاندے نا شام دی طرف، ایران دے بارڈراں چو نال داخل ہو جا آسمان واسطے، شام دے بارڈراں تے چلا جا، ایران دے بارڈراں تو لے کے شام دیاں کندھاں تک تینوں کھلرے نظر آؤں گے احسان آتے ہیں۔ جنیاں مرداں دیا قبراں تے بندے روندے ہون گے ابو طالب دے بیٹے ہون گے، تے جنیاں مستوراں دیا قبراں دے دوالے بندے طواف کردے ہون گے ابو طالب دیا تیاں ہون گیاں۔ آلہ معاذ ارسل زادی صاحب تو قربان ہو جاؤ، کرور کرور جلہ جنت دے تے درجات بلند ہون، قبر دی مٹی منہ تے مر لواں، فرماندے نے دین بچا اللہ کا، کلمہ پڑھا گیا مصطفیٰ کا، عزت بچی قرآن کی، حرمت بچی کعبے کی، اور بازاروں میں بدلے ابو طالب کی بیٹیاں کے۔ لوگ آندے نے محرم مک گیا ہے اجے بھی نہیں بیٹھے، اج سفر دی 16 ہو گئی ہے، یہ ان کا دیا مجلساں نے، یہ جناب چیلم دیا مجلساں نے، یہ چیلم 40 نو آندے نے، جنہاں نو موقع ملیا وہ 40 تے کربلا پہ جاندے نے۔ دعا کرو جڑی بس الٹی ہے شہداء دے اللہ درجات بلند کرے، زخمیاں نو اللہ بہت جلد شفا دے، انہاں دے لاحقین نو اللہ بحق کے صبر حسین صبر جمیل عطا فرمائے، زواراں دی خالق حفاظت رکھے۔ جڑے اتھے جا سکے نے کربلا اتھے ٹر گئے نے، تے میں ہن پیا وینا سڑکاں تے نہ لوکی لاہور پہ جاندے نے، جنگ چوں نکل کے سرگودے چوں نکل کے، نکے نکے بچے نال نے، نال صاحبان نے، نال ایک ٹرالی ہے وہ دے وچ سامان سمون رکھیا ہے، تے بیبیاں میں پیدل جاندیاں دیکھیاں، میں کہا کتھے ٹر پئیاں؟ انہاں کہ جی لاہور دیاں جاندیاں۔ اصل وچ 40 تے بھیناں نوں ملنا بڑا ضروری ہوندا ہے۔ 40 اس واسطے رکھیا جاندا ہے جڑے جنازے تے نہیں آ سکے وہ کول تے آ جان، جڑے کول تے نہیں آ سکے وہ 10ویں تے آ جان، 10ویں تے نہیں آ سکے پھر 40 تے بندے مصروف ترین بھی ہون تاں نہیں آ جاندے نے۔ میرے عزیزو خدا دی من قسم میں اپنے ماحول میں کہا ماحول دا جاننا بڑا ضروری ہے۔ ساڈا ماحول ہے کہ بڑے جا پرونے ٹر جاندے نے جنازہ پڑھ کے، لیکن جڑے خاص قریبی ہوندے نے وہ آندے نے اسی کل کرا کے، انہاں قریبیاں چ بھین موجود ہوندی ہے، بولو جی کل والے دن بڑے بڑے قریبی بھی ٹر جاندے نے، پھر کچھ لوگ 10ویں تک رہ پیندے نے، بھین انہاں وچ بھی موجود،
10वें वाले दिन सारे ही टुर जाते हैं। सिर्फ भैन बूहे के खलो के बंदे बंदे नूं पुछदी है 40 ते आओगे ना। जिन्हें नाम ही आना हो तसली वास्ते आंदा है कोई ना कोई जी जरूर आवेगा। मैं ना आ सकिया तो किसी को भेज देंगे। ईगर वेले भैन शौहर नूं साइड ते करके अपने शौहर ते आंदी है तुसी फिर बच्चे लै जाओ। मकतूल दी भैन दी गल पे तुसी बच्चे लै जाओ तो स्कूल जरूर भेजा जाओ। तो वह आंदा फिर मैं इन्होंने किवें तैयार करके भेजांगा। वो आंदी है मैं इन्हां दी फुफी दी मिन्नत की कि मेरे 35-40 दिन कढ़। वो मन गई है तुहाडी हमशीरा वो घर रहेगी। मैं 40 तो पहला नहीं आ सकती। इस वास्ते जब मैं टुर गई ना तो मगरों कोई भी आ गया ना फातिहा वास्ते या कोई बीबी आ गई तो मेरा पता लगा भी वो टुर गई सी 10वें थे तो लोग फिर इतराज़ करनगे कि वो चंगी भैन सी जिहड़ी 40 तक भी नहीं रही। भैणा अज़ादारो 40 तो पहला नवीर दी कबर छड्ड दियां हत्तुल मकदूर अगर हो सके तो ना बाबुल दा वेड़ा छड्ड दियां ने। 40 उन्हां दा पे मनाने आ जिन्हां दियां 3 भैणा आने ते कमाल है कि कबरां कोलों नहीं टुरियां लाशां कोलों टुरियां। कबर छड्ड के जाना आसान है और लाश छड्ड के जाना मुश्किल है। 3 पईयां आंदियां सन वे साडे जहान तो महंगे हो वीरो जे कदी कहता छुट गई तो 40 आके करांगी। मैं पर्दे विच दावत दे रहा मखदूमा दी रूह नूं सैयदजादियां मुर्शदजादियां दे अरवाह नूं दावत दे रहा। पर्दे च आ जाओ 40 ते लोग इकट्ठे हो। आ प्राहुणे बैठे ने एक घर दे नहीं एक पिंड दे नहीं एक शहर दे नहीं महल्ले दे नहीं मुख्तलिफ जगह तो मेहमान आए ने। उन्हां भैणां नूं पुरसा देण 40 किसी एक दे आड़ा 20 सफर नूं 40 पे बचे हुआ होंदा। इमाम हुसैन दा 40 भी उधर नहीं हजरत अब्बास दा चेलम भी उधर हजरत अली अकबर दा चेलम भी उधर अली असगर दा चेलम भी उधर कोई एक 40वां ते नहीं ना। मेरे अजीजों ओ यार आके जिथे शहीद होए ने बस वाले बंदे जवाब लाड़काने दे पूरी गवर्नमेंट नूं वक्त बन गया। उलमा ने फतवे दिते ने गवर्नर आके पता पै लैंदा जख्मियां दा ते वापसी का इंतजाम जारी है कि पिछा पहुंचाओ पिछा पहुंचाओ पिछा पहुंचाओ। ए ओ यार आके जिथों इमाम हुसैन दे ज़वारां दियां लाशां वतनां ते पहुंचाईयां जा रही ने ओ यार आखसी भैणां दियां सन सानू लाशां दे छड़ो। असी नाने दे रोजे कोल जाके दफन बीबी ते सारे भरावां दा 40 है ते अज ओदी मजलिस है जिदा अलम आखिर ते आना है। ओदे मुतलक मैं सिर्फ 2 जुमले पढ़े। हजरत अब्बास की बहुत थोड़ी उम्र सी 4 साल के करीब जो मां को आए ना तो कवेले आए ना शाह तो बाद हजरत उमर गनीम ने पूछा बेटा कितने से पर मैं भैणा को ही हूं मैं अगे पिछे कभी नहीं होया। भैणा मेरे तो बगैर नाश्ता नहीं करदियां भैणा मेरे तो बगैर खाना नहीं खादियां भैणा भैणा 2-3 बारी आख्या ना भैणा। हजरत उमर गनीम ने आख्या अब्बास भैणा किनू आने थोड़ी आया आई मैं छड्डण लगा 4 मिनट की मजलिस भैणा किनू आने फरमांदे ने बीबी ज़ैनब कुलसूम वो मेरे तो बगैर खाना भी नहीं खादियां मेरियां भैणां दोपहर का खाने तो मैंने इंतजार कर दिया इशा दी नमाज़ां असीं इकट्ठे पढ़ने मैं भैणा कोल सा। मुँह चुम के बीबी ने फरमाया तेनों अज एक गल दसां वो तेरियां भैणां नहीं वो तेरियां मुर्शदजादियां उन्हां दी मां बतूल है वो दुनिया तो रुखसत हो गए। मैं बाद इस घर आई हाँ इन्हां दे वालद दी कनीज बन के उन्हें मैनू सौजीयत च लिया उन्हां दा एहसान है बेटा वो साडे मोहसिन ने अज इन्हां वीर आना ना वो तेरे पीर ने। इमाम हसन ते इमाम हुसैन बेटा तेरे पीर ने ते ज़ैनब कुलसूम तेरियां भैणां नहीं वो तेरियां मुर्शदजादियां ने। इस उम्र में भी हजरत अब्बास ने वफा दी हद की फरमाया अम्मा तुसा अज तो पहले मैनू आख्या नहीं सी अज तुसा मैनू आख दिता ना सवेरे फजर होण दिओ नमाज़ां असीं सारे इकट्ठे पढ़ने तो हुण मैं कल फजर वेले जावांगा ना इंशाअल्लाह पता लग जाएगा वो पीरां दा घर है। मैं कनीज दा बेटा
اگلی فجر نو جا کے بی بی زینب دے بوئے تے حضرت عباس نے آکھے انما یرید اللہ لیذہب. بی بی فرمایا اماں دروازے تے کون ہے؟ فضا پلٹ کے فرماندی آگ مک گئی ہے. عباس باہر کھلوتا جی تے اجازت پہ منگتا جی. بی بی جلدی نال دروازے تے آئی. وہ جی پچھلی دیوار ہوندی سی، دروازے تے پیچھے ایک دیوار ہوندی سی عرب وچ، تاکہ دروازہ کھلے بھی تے اندر چاہتی نہ پے. اس دیوار تے باہرلے پاسے بی بی آ گئی تے آپ دروازہ کھولیا تے عباس باہر کھلوتے سن. فرماتے نے عباس تھلے منہ کر کے فرماتے نے جی مرشد زادی. بی بی فرمایا تینوں کنے آکھیا میں تیری مرشد زادی ہوں؟ حضرت عباس فرماتے میں اماں آکھیا. فرماتے نے پھر تیری مرشد زادی تینوں حکم کر دیے کہ میرے لو ویکھ. پہلا حکم ہے جڑا حضرت بی بی پاک نے دیتا حضرت عباس. فرمایا جدو تیری اماں آندی ہے میں تیری مرشد زادی ہوں تو پھر میرا حکم مننا تیرے تے ضروری نہیں؟ جی ضروری ہے. فرمایا میں تیری مرشد زادی ہو کے حکم کرنی ہے. اتا نظرہ میرے حل کر. حضرت عباس نے ڈب ڈبائیاں آنکھیں آج ویکھیا نا بی بی پاک لو. فرماتے علی دی بیٹی تینوں حکم کر دی ہے بازو کھول. حضرت عباس نے بازو بگنا چوات پایا تے چک دے لگے آئے نے تے چک کے متھا چم کے فرماتے تو میرا ویر ہے. فرمایا تہاڈی مہربانی ہے تسی مینوں بھرا کھو لیکن مینوں اماں آکھیا میری وفا دا تقاضا ہے تینوں میں اپنی بہن نہ آکھاں تے ویر حسین نو اپنا ویر نہ آکھاں. پھر بہن پرا لگے نے پیار کر کر کے آکھن کہ عباس تو آکھیا کر سانو ویر، عباس تو آکھیا کر ہمشیر، کوئی روڑا نہیں اسی تیرے بہن پراواں. حضرت عباس فرماتے ہیں تسی آکھو تہاڈی مہربانی ہے. کچھ میں ماں نال وعدہ کیتا ہے کہ میں تانوں مرشد اور مرشد زادی سمجھاں گا. ہن آخری گل اے بندی ہے وہ بڑا اوکھا ویلا سی حضرت عباس تے جدھر حضرت امام حسین نے کربلا چاکھیا ہے ہن تے آنکھ ساڑے کو کمال ہے بھائی تہاڈا سننا. ادو حضرت عباس دی قبلہ اے حالت سی ایک آنکھ وچ تیر سی دوجی آنکھ وچ خون سی. فرماتے نے عباس اکھاں کھول ویکھ میں کیویں دا ہو گیا. حضرت عباس فرماتے ہیں یا تیر کڈو یا آنکھ صاف کرو میں ویکھاں مظلوم کیویں دے. شبیر خون صاف کرنے واسطے کپڑا اتنے رکھے حضرت عباس نے فرمایا معافی دے دیں. تو آواز آئی ہے میری تو تک میری آواز پہنچی ہے کیا خیر معافی دے. حضرت امام حسین فرماتے ہیں تو باب الحوائج ہے معافیا کر دیا مگر تیرے کو کہڑی کو غلطی ہوئی. فرمایا میں زندگی تمہیں کام کوئی نہیں آکھیا اج میں تمہیں آکھیا یا تیر کڈو یا اپنے ہاتھ نال میری اکھ صاف کرو. مینوں تیری ماں دی عزت دی قسم ہے میں تینوں اے بھی دووے کام نہ آندا جے میرے ہاتھ نال. ایس ویلے میرے بازو آباد رہو جی بازو میرے قلم ہو گئے ہاتھ میں استعمال نہیں کر سکتا. تے تسی ایک بار فرمایا میں اکھ پونجی نے جتھوں اکھ پونجی گئی ہے نا خون دی پری اتھوں عباس دا آنسو نکلے. شبیر دے منہ لو ویکھ کے آنسو نکلے جی میں ایتھے اتھرو آیا نا. شبیر پونج کے نا اتھرو تے ایس رخسار نو چوم کے فرماندے نے میں تینوں کدی روندا نہیں ویکھنا چاہتا تو میری بہناں دا مان ہے تے مینوں ایک بار دس میرا بہادر ویر تو رویا کیوں ہے. گرز دی زیادہ تکلیف ہی اس تیر دی زیادہ تکلیف ہی پہلو چنیزیاں دی زیادہ تکلیف ہی. آخری جملہ ہے حضرت عباس فرماتے ہیں تیری عزت دی قسم ہے مینوں سارا درد بھول گئے نے پہلا تسی دسو تہاڈے منہ تے مٹی کتھوں لگی. حسین فرماتے نے مینوں مار دے آئے نے میں تیرے تک آسانی نال نہیں پہنچیا مینوں توڑا توڑ بندے نیزے مار دے آئے نے میں ڈگدا آیا تے اٹھدا آیا. فرماندے نے ویکھیا ہی نہ میرے لو اج ویکھیا نے. فرماندے نے ہائے تیری مظلومی تو دا رہن وارا تیرے مسافرت تو غریبی تو دا رہن وارا. فرماندے نے بلاندا جو ہے کیا ایک باری پرائی آگ چھاڑ ایک باری آگ چھاڑ حد مک گئی ہے وفا دی اے وفا دا سلطان ہے. حضرت عباس فرماندے نے ماں نال وعدہ کیتا سی تے زندگی گزر گئی ہن آخری میرے لمحے نے تے پھر انہاں کو مہربانی کرو کہ مینوں حکم نہ دینا. جب تساں حکم دیتا نا مینوں برا ادو مینوں آکھنا پینا تے پھر حشر والے دن میں اپنی اماں دے متھے لگن لگا. حضرت امام حسین دی آنکھاں جو قبلہ آنسو آئے
تے حضرت عباس دے سرانے والے پاسے آواز آئی آخ ویر میں اجازت دینی حضرت عباس فرماتے ہیں مولا میری کانڈ والے پاسے آواز کدی آ رہی ہے آپ فرمایا ہون تے آ گئے میری ماں دی روح تیرے سرانے آئی تے تینوں اجازت بھی دیندی ہے تو ہو میرا بیٹا ہے جنوں میں حسین تو بعد مانگ کے لے جدو تو میرا بیٹا تے آخ ویر آخری ساسن جدو حضرت عباس کہ یا اخی المظلوم ہاں میرا مظلوم ویر جدو ہوا نے پیغام خیمے پہنچایا بی بی فضا نے آکھیا یا اللہ میرا پیغام بھی اودے تک پہنچا آج جڑے منہ نال حسین نو ویر آکھے ایک واری مینوں بہن آکھ میں شام دی مسافرہ آخری جملہ نکلیا ہائے او میری رول گئی بہن ہائے او میری اجڑ گئی بہن روح پرواز کر گئی خالی علم لے کے شبیر واپس آئے نے بی بی پاک نے رات نو وعدہ کیتا سی بیبیاں نال جدوں تک میرا ویر زندہ ہے میں تہاڈی پردیاں دی ضامن کوئی نیڑے نہیں آنا تے بی بی سکینہ آکھیا سی بچو جے میرا چاچا آ گیا تے پانی میں پہلے تانوں دیاں گی پھر آپ پیاں گی میرے عزیزو حضرت امام حسین دے ہتھاں خالی علم مشک ویکھ کے نا بی بی زینب نے پہلے ویکھیا کیونکہ بی بی بھی کھڑے سن بی بی چھوٹے تھلے کھڑے سن بی بی پاک چھوٹیاں نے پہلے ویکھیا اوتھے علم لے کے شبیر دے کلے ہاتھ کلا علم ویکھ کے بی بی زینب دا جملہ جدے تسا ماتم کرنا بی بی فرماندی ہے بی بیو میں پردیاں دی ضامن کوئی جیڑی وجہ تو میں ضمانت دیتی سی میرا ضامن ہی ٹر گیا جیڑے بڑے پھوپھی نو گل آندیاں ویکھیا نا فرمایا پھوپھی مینوں اٹھا بی بی سکینہ نو بی بی نے ایتھے اٹھایا او تو خالی علم ویکھ کے فرمایا ہن تھلے اتارو بی بی تھلے اتر کے ایک ایک بچے دے کول آ کے فرمایا پیالے پاندے ہو میری آس مک گئی ہے میرا چاچا فرات رہ گیا بی بی زینب نے آخری جملہ سننا فرماتے نے امام حسین نو ویر اے علم ساڈا ہن کون اٹھائے گا ساڈا تے علمدار ہی ٹر گیا آج جو دعا دا اثر امام حسین نے فرمایا میں دعا کرنا میری پینا آمین نہ کہو یہ علم ہاتھ چ بڑھ کے شبیر فرمایا اللہ کوئی ایسی قوم پیدا جڑا ساڈے علمدار دا علم بنا کے دوڑے پھر کے آکھن گے ہائے عباس یا